تے لاہوری بادشاہ نے بالے نیں، ملکہ، ایہہ دو جہاناں دے بادشاہ دی خوشی چ بالے نیں۔ جرم تے تیرا پہلے ای کافی سی۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ 14 جولائی 1977 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم لاہوری بادشاہ، اور اپنے دور دی ایہہ سپر ڈوپر ہٹ فلم سی۔ اور اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے، اور اس فلم دے اندر اداکار افضال احمد نے ڈبل رول کیتا ہے، یعنی کہ پہلے پیو ہوندا ہے اور فیر پتر ہوندا ہے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر ملک جابر دا کردار ادا کیتا ہے، جیہڑا واقعی اک جابر شخص ہوندا ہے۔ اور عید میلاد النبی دی رات جدوں اوہدی بیوی اک بچے نوں پیدا کر کے فوت ہو جاندی ہے تے ملک نوں اس چیز دا بہت سخت دکھ ہوندا ہے اور اوہ اعلان کر دیندا ہے کہ پنڈ وچ جتنے چراغ ہن بجھا دتے جان، ساریاں لائٹاں گل کر دتیاں جان۔ لیکن جدوں پنڈ دا اک شیرا ہوندا ہے، شیرا جیہڑا ہوندا ہے، اوہ اپنے گھر وچ دیے اوہنے روشن کیتے ہوندے نیں۔ جاگیردار دے بندے جاندے نیں اور جا کے اس نوں منع کردے نیں۔ اور منع کرنے دے باوجود اوہ کہندا ہے کہ اج کالی کملی والے دا دن ہے تے اج تے دیوے روشن ہون گے۔ خیر، اوہناں دی کوئی لڑائی ہوندی آپس وچ، غنڈیاں نوں مار کے نسا دیندا ہے۔ شیرا دا کردار اداکار منور سعید نے ادا کیتا ہے۔ منور سعید دی جیہڑی بیوی ہوندی ہے، اوہدا کردار اداکار بہار نے ادا کیتا ہے۔ اور شیرے دے دو پتر ہوندے نیں، اچھو تے انور۔ اور جدوں جاگیردار نوں ایہہ پتہ چلدا ہے، اوہدے غنڈے مار کھا کے جاندے، اوہناں نوں بڑا غصہ آندا ہے اور آ کے اوہ شیرے نوں ماردا ہے اور مار کے چوک وچ لے کے جاندا ہے اور سرعام اوہنوں اوتھے قتل کردا ہے اور قتل کرن توں بعد اوہ لاش اتے بھنگڑا پاؤندا ہے۔ کڈے دکھ دی گل اے صاحب بہادر، ایہہ بدمعاش تے تینوں نظر آ رہیا اے، پر ایہہ شریف نظر کیوں نہیں آیا؟ جدوں لاش تے بھنگڑا پاؤندا ہے، پولیس اوہنوں گرفتار کر کے لے جاندی ہے۔ اور جیہڑا اچھو ہوندا ہے، اچھو، اسلم عرف اچھو، اچھو دا کردار اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اور بچپن وچ اوہ جدوں ملک جابر نوں پولیس گرفتار کردی ہے، اوہ چھری چک کے جاندا ہے تاکہ اس نوں قتل کر کے اپنے پیو دا بدلہ لے سکے۔ اوہنوں چوٹ لگ جاندی ہے، اوہدی یادداشت چلی جاندی ہے اور اوہ اک غنڈے دے ڈھائے چڑھ جاندا ہے، جیہڑا اوہنوں ہاکی پھڑا دیندا ہے۔ تسی تے سلطان راہی نوں ہمیشہ دیکھ لاٹھیاں، گنڈاسے چلاندے ویکھیا ہوئے گا، لیکن اس فلم دے اندر سلطان راہی نے ہاکی چلائی اور کیا خوب ہاکی چلائی ہے۔ اور اوہنوں کہندا کہ اس شہر دا جیہڑا سب توں وڈا غنڈا ہے، توں اس ہاکی دے اتے اوہدا خون لے کے آنا ہے۔ اوہ جیہڑا ہوندا ہے اچھو، اسے تے وار کردا ہے اور اس دا سر پھاڑ دیندا ہے۔ اوہدے ساتھی اس تے حملہ کرن لگدے نیں، لیکن کہندا ہے، یار، اس بچے دا حوصلہ ویکھو۔ اور اوہنوں تربیت دینا تے اوہنوں پورے شہر دا جیہڑا نا لاہوری بادشاہ بنا دیندا ہے۔ اور ادھر بہار بیگم جیہڑی ہوندی ہے، اوہ اپنے گھر نوں تالا لگا دیندی۔ پنڈ دا جیہڑا ملک ہوندا ہے جابر، اوہ کہندا کہ میں ساری زندگی اس گھر دا تالا نہیں کھلن دیاں گا اور نہ ہی شیرو دی قبر تے دیا بالن دیاں گا، اور اپنے بندیاں دی ڈیوٹی لگا دیندا ہے کہ اس قبر اتے دیا نہیں بلنا چاہیدا۔ اور گامو جیہڑا ہوندا ہے افضال احمد، اوہ بہار بیگم دا بھرا ہوندا ہے، اوہنوں اپنے گھر لے کے جاندا ہے اور اس طرح کردیاں گامو وی ماریا جاندا ہے اور اوہدا اک پتر ہوندا ہے جس دا ناں اکبر ہوندا ہے۔ اکبر دا کردار وی اداکار افضال احمد نے ادا کیتا ہے۔ اس طرح اکبر اور انور، انور جیہڑا ہوندا ہے اوہ وی بہار دا پتر ہوندا ہے، اکبر ہوندا ہے اوہ وی بھانجا ہوندا ہے۔ انور دا کردار اداکار شاہد نے ادا کیتا ہے۔ میرا ماہی پھل گلاب دا، میں چاری ونجھلی دی کوک رانجھنا۔ سارے جوان ہو جاندے نیں اور جیہڑا جابر دا پتر ہوندا ہے کاسو، اس دا کردار اداکار چنگیزی نے ادا کیتا ہے۔ سارے پنڈ وچ جیہڑا اوہناں دی دہشت ہونی ہے، ملک جابر رہا کے آندا ہے اور رہا ہو کے سارا جیہڑا پنڈ ہوندا ہے اوہدے استقبال لئی دروازے کھول دیندا ہے، لیکن اک دروازہ بند ہوندا ہے اور اوہ دروازہ ہوندا ہے چھمو دا۔ چھمو دا کردار اداکار آسیہ نے ادا کیتا ہے اور اوہ ملک دے نال اوہدی ٹسل بازی شروع ہو جاندی ہے۔ اوہ کہندا ہے کہ ملک کہندا کہ تیری جیہڑی ہے نا حرکت مینوں پسند نہیں، اس واسطے تیری شادی میں اپنے پتر دے نال کراں گا۔ تے چھمو اس کم توں انکار کر دیندی ہے۔ اور ملک کہندا ہے، نہ اس پنڈ وچ کوئی ڈولی آئے گی اور نہ اس پنڈ وچوں کوئی ڈولی جائے گی۔ چھمو ہوندی ہے، چھمو دی جیہڑا جدوں غنڈے اس نوں پکڑدے تے انور آ جاندا، شاید اوہناں دی لڑائی ہوندی اے اور اوہ جابر دے سامنے کہندی اے کہ میں شادی کراں گی تے ہن انور دے نال وی کراں گی۔ تے ملک اوہنوں کہندا کہ نہ اوہ ڈولی اس پنڈ چ کوئی آئے گی تے نہ اس پنڈ چ ڈولی کوئی جائے گی، اور اپنے قول تے قائم رہندا اے۔ اور کٹاری دا کردار بڑا ہی زبردست اے، اور کٹاری دا کردار اداکار غزالہ نے ادا کیتا اے۔ اور غزالہ جیہڑی ہوندی اے بڑا ہی زبردست، آسیہ کولوں 100 درجے اچھا غزالہ نے اس فلم دے اندر کم کیتا اور اس دا نام کٹاری ہوندا اے۔ کٹاری جیہڑی ہوندی اے اوہ اکبر دے نال محبت کردی اے اور بعض سیناں دے اندر غزالہ نے بڑی ہی زبردست پرفارمنس دتی اے۔ خاص طور تے اس سین تے بڑا ہی مزہ آندا اے ناظرین، جدوں اوہ جاندی اے اور جا کے کہندی اے ماں نوں کہ اکبر دا رشتہ توں لے کے میرے کول کیوں نہیں آندی؟ اوتھے جیہڑے ڈائیلاگ بولے نیں کٹاری نے، بڑے ہی زبردست سن۔ خیر، جیہڑا لہوری بادشاہ ہوندا اے، اپنے علاقے the king ہوندا اے، لیکن اوہ کسے غریب، کسے مسکین تے کسے دھی یا بھین نوں نہیں چھیڑدا۔ علاقے دیاں دھیاں بھیناں دی عزت دا محافظ ہوندا اے اور علاقے دے غنڈیاں نوں صحیح پھینٹی لگاندا اے۔ اور جدوں غنڈیاں نوں پھینٹی لگا کے پورے لاہور وچ گھماندا اے تے پولیس اوہدے کولوں تنگ آ جاندی اے اور اوہنوں ملک جابر دے پنڈ وچ علاقہ پابند کر دیندی اے اور اوہدے جیہڑا تھانیدار ہوندا اے اوہنوں خبر کر دیندا اے۔ خیر، جیہڑا لہوری بادشاہ ہوندا اے، اوہ اس پنڈ جاندا اے اور پنڈ وچ داخل ہوندے ہی اوہدا ٹکراؤ کاسو دے نال ہوندا اے۔ کاسو نال اوہ پھینٹاں لگاندا۔ جابر نوں پتہ چلدا اے، ملک جابر جاندا اے، جابر نوں وی اوہ پھینٹاں لاندا اے۔ اور جابر جدوں پھینٹاں لگدا اے تے اوہ سیاست دے نال کم کردا اے اور اوہنوں اپنا دوست بنا لیندا اے۔ ادھر اکبر تے انور نوں پتہ چل جاندا اے کہ ملک جابر نے اوہدے پیو نوں قتل کیتا سی۔ اوہ دونوں جاندے نیں اور جا کے اس قبر اتے دیوا جلاندے نیں اور پورے قبرستان ہی دیوے ہی دیوے روشن کر دیندے نیں۔ ملک جابر نوں جدوں پتہ چلدا اے تے اوہ اوہناں نوں پکڑ کے لیاندا اے اور پنڈ وچ کھڑا ہو کے اعلان کردا اے کہ میں ہی ساں جس نے شیرو نوں قتل کیتا سی، اور ساری کہانی اوتھے بیان کردا اے۔ جدوں اوہ ساری کہانی بیان کردا اے تے لہوری بادشاہ سلطان راہی نوں، اچھو نوں ایہہ سارا واقعہ یاد آ جاندا اے اور اوہدے اندر دا جیہڑا اچھو ہوندا اے، اوہ جاگ جاندا اے اور اوہناں ساریاں نوں مار دیندا اے۔ اور کٹاری وی اس حملے دے دوران ماری جاندی اے، ملک جابر وی ماریا جاندا اے، کاسو وی ماریا جاندا اے۔ اور سلطان راہی اوہناں نوں، جابر نوں قتل کر کے اسے چوک دے اسے جگہ قتل کردا اے اور قتل کرن توں بعد اس دی لاش اتے اسے طرح ہی بھنگڑے پاندا اے، ڈھول وجاندا اے اور ایہہ فلم اپنے اختتام نوں پہنچ جاندی اے۔ بڑی ہی زبردست فلم اے، اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم اے۔ اس فلم the music اے بڑا جیہڑا شاندار اے، اس فلم دی کہانی بڑی شاندار اے اور سلطان راہی نے لہوری بادشاہ دے کریکٹر ہی بڑی ہی زبردست اور بڑی ہی بہترین پرفارمنس دا مظاہرہ کیتا اے۔ میں تہانوں اک وار فیر دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔